المرسلین گھنٹے کو حسین کچاوے دی کھڑا دے دئی بین کو آندا سیدہ دے گل قتل میڈے تے مک ویندی تیڑا قدم نہ باہر الحمدللہ بسم اللہ کریں یا علی راضی ہویا ہے کرنا لیکن گل قتل میڈے تے مک ویندی تیڑا قدم نہ باہر حوصلہ کر بھائی میں نوکر ہوں سردار صاحب میں نوکر ہوں جتنی باری آپ کو میں نوکر جی میں نوکر لی دیا دیا راضی ہوں 28 رجب شہر مدینہ دور دے مسافران دی تیاری شروع ہوئی ہے ہر بی بی اپنا سامان چاہے اشارے والوں آخر چو بی بی اٹھیے جنوں ویڑے چٹرن دا ول نہیں آندا حسین اپنے سین چ بیٹھے نے بہن نو آندیاں ڈٹھے شبیر نو کوئی ویلا یاد آئے تائیں تپیا دا گھنٹے کو حسین کچاوے دی تے کھڑا دے دئی بہن کو آنا او گل قتل میڈے تے مک ویندی تیڑا قدم نہ باہر بہن اکبر دے بابے کیتے تے روزہ رسول حل گیا ہے سیدہ دے کیویں محمل تے ہسوار کرا نہیں ویر دا دل پہ آسانا بھین دے گل چمائی پا کے حسین پیا دن تے کنواں دا ہس گھر ٹریا کر صدا ایک جیا وکا آئے بلند کر سکتے ہو تے آئے بلند کر آئے بلند کر سکتے ہو تے علی دی دھی دا ٹرنا پیا پڑتا سیدہ دے کیویں محمل تے ہسوار کرا نہیں ویر دا دل پہ آسانا تے کنواں دا ہس گھر ٹریا کر صدا ایک جیا وکا اچھا بزرگ پیا دن جو پہلی سطر دہراؤ آدھا پیا گھنٹے کو حسین کچاوے دی کھڑا دے دئی بھیڑ کو آنا او گل قتل میڈے تے مک ویندی تیڑا قدم نہ باہر او میں صدقے ہو جاواں علی دی ادھیا راضی ہونے نوکرا گل قتل میڈے تے مک ویندی تیڑا قدم نہ باہر بزرگاں دی گل نہیں سمجھی پہ فرمیندن او سین ٹریے جیندا بابا گھر آویا بی بی ماں دی کن دو لگن ونیا آدھا پیا گھنٹے کو حسین کچاوے دی کھڑا دے دئی بھیڑ کو آنا او گل قتل میڈے تے مک ویندی تیڑا قدم نہ باہر دل میرا کچھ ہو رہی تے عزادار رونے ہوتے ماحول کچھ اور پہ بندے ایک وین سردار صاحب میں اور کردہ تاکہ ہر بندہ آئے کرے تے عبادت شامل ہوئے مدینے دے باہر محمل آئین بدرو ذاکرین پڑھ دے ہوندے ہیں ایک ضعیفہ سڈ مار کے آ دیے غازی ایک واری والا ماں امل بنین سڈے دیے حسین عباس نو قریب بلائے عباس دے سینے تے ہاتھ رکھ کے آدھر غازی ماں نو مل کے نہیں آیا غازی آدھے مولا میں تمہاں تو اجازت لے کے آیا سیدہ دے ضعیفہ مائی آکھی میرے کول رہ پاؤ ماں دی خدمت کرے تیری بھین رقیہ جو میرے نال رقیہ دا نائے علی دی دھیا دیے اکبر میرا محمل بٹھا جے کر غازی نہیں ویندا وات زینب دا محمل الحمدللہ جرکو من السیدہ عالیہ سین راضی ہوئے اکبر دا بجیا کھاگا ماتمی علی دی دھیا راضی ہونے بی بی آدھی جے کر غازی دا محمل نہیں ویندا بات زینب دا محمل ہی نہیں ویندا سیدہ دے عباس جی مولا ایک باری ماں نو مل کے آ غازی دے میں ماں دا سلام کر کے آواں عباس روندے روندے اٹھے آئیں جتھے مائی قدمہ تے ہاتھ لا کے دے اماں کیوں بلائے میری سین جلال وچ ہاتھ نہ پے غازی دا قبر محمد تے گھنائیے بی بی آدھی تیڈی آس تے نانکے ہائیو وطن وچوں پیا ٹر دئی
پتر علی دا ہائے کر سکتے ہو تے ہائے کرے آئے جی آکھا بی بی آدھی تیڈی آس تے نانکے او وطن وچوں پیا ٹر گئی پتر علی دا او پر من ماحول دیاں پلیاں نو ہے آسرا سہگا لاہور کریے سردار صاحب مقصود بھیڑا ایک بزرگا لوین ام البنین رمیے غازی دے گل چبائی پا کے آدھی ایک گل یاد رکھی ہے بھی پہلا صفا ہر سکینہ دا ماتم کرنا سرد ماتم علی دی ادھیاں دی حسرت سرد ماتم زہرا جائیاں دی حسرت جی میں نوکرہ بی بی آدھی ہے بھی پہلا صفا ہر سکینہ دا یا حسین تے فرمان ہے ماں اجڑی سن سو بی بی آدھی تیری زندگی وچ محفوظ روے وہ برکا خاتون کرلا لو آج کوئی بندہ نہ روکے اتنی ہائے کر لوی جو نالا لمومن قبرچ گوائی دے وے جو علی دی دھی دا ٹرنا پیا پڑدائی حسین دا ذاکر میں ہائے سونی کیتی بی بی آدھی ہے پہلا صفا ہر سکینہ دا تے فرمان ہے ماں جی آکھا بی بی آدھی ہے پہلا صفا ہے پہلا صفا صدقے میں پہلے آکھیا جی کر میں تا مکانی بن کے آیا بی بی آدھی ہے بھی پہلا صفا ہر سکینہ دا تے فرمان ہے ماں چلو جیڑا بندہ جے توڑی ہائے نہیں کر سکیا میں سیدہ میں ایک مہرہ لوین اور کردہ غازی دی ماں گل کیتی عباس دی اکھی نہیں سامن دے بدل بن گئے ادو حسین ٹردے نانے دی قبر تے آئے سیدہ دے غازی رننا کیوں ہے غازی آدھے مولا میری ماں دیے سفرہ وچ بھین بھیرانو نہ چھوڑے مولا حکم دے وہ تے ماں نال ایک گل میں کرا شبیرہ دن کی آکھنے ماں دیا قدمہ تے ہاتھ رکھ کے پیا دے جیڑے جیندے ول سین تے کوان دسے سین ماتم کرنا میری زندگی دے حالات حوصلہ زیادہ روالی راضی ہوئے انجے حق بن دے روے دا غازی آدھے جیڑے جیندے ول سین او تے کوان دسے سین سن سو میری زندگی دے حالات تے کوان دسے سی ہائیوان دی امڑی جڈا آسی قید کوشش کری ہر بندہ ہائے کرے غازی رنے تے وین کر کے پیا دے تیرا غازی جھنیا ہائیو گھوڑے تو یا حسین بن بازو من دریا تے تیرا غازی جھنیا تیرا غازی جھنیا